کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام بھی نال نے ایک بندہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے جملے کسن لگ پیا سخت بول بولے نبی حضرت ابو بکر بھی خاموش نے نبی علیہ السلام بھی خاموش نے اس نے دوبارہ پھر تنقید کرنا شروع کر دیتی حضرت ابو بکر پھر خاموش رہے تیسری مرتبہ انہیں دیکھیا میری گل دا کوئی رسپانس نہیں آ رہا میری گل دا کوئی جواب ہی نہیں آ رہا انہیں تیسری دفعہ پھر چٹی لائی جس وقت یہ تیسری دفعہ شروع ہویا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے بھی کچھ سخت کلمات کہہ دیتے جدو نبی علیہ السلام نے ویکھیا کہ ابو بکر بھی بولنا شروع ہو گئے نے تے نبی علیہ السلام اٹھے اور تشریف لے گئے حضرت ابو بکر نے ویکھیا کہ انج لگدا ہے جی میں نبی علیہ السلام غصہ کر گئے نے نبی علیہ السلام ناراض ہو گئے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے پیچھے جاندے نے اور آندے نے اللہ دے پاک پیغمبر جی تسی ویکھیا نہیں او بندہ 2-3 مرتبہ میرے نال سخت کلامی کردا ہے میں ایک دفعہ او دا جواب دیتا یا ایک بول بولیا تسی ناراض ہو کے تشریف لے گئے نبی علیہ السلام فرماندے نے اے ابو بکر جب تک تو خاموش سی اللہ دی طرفوں ایک فرشتہ اے دی کذب بیانی دا جواب دے رہا سی اور اے دی گفتگو نو جٹھلا رہا سی اے دی لانتان نو اے دے تے ہی واپس لوٹا رہا سی لیکن جدوں تو بولنا شروع کر دیتا درمیان دے اندر شیطان آ گیا اور جتھے شیطان آ جائے اوتھے اللہ دے نبی موجود نہیں رہندے میرے محترم بھائیو اس واقعہ تو میں جس بات دی طرف توجہ دلانا چاہنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ نے بڑے ہی اخلاق کریمانہ دے نال نوازے آئے میرے محترم بھائیو انہاں دے سخت بول انہاں دی سخت گفتگو نبی علیہ السلام نے برداشت نہیں کیتی تے جڑے آج کا نبی دا کلمہ پڑھن والے ایک دیاں 10 کر دے نے تے اٹ دا جواب پتھر دے اندر دیندے نے انہاں نو بھی اپنے ایمان دی فکر کرنی چاہیے